تہاڈا پچھوکڑ کی آ؟ بہت سارے لوک ایہہ گل جیہڑا نا جاننا چاہندے آ۔ اچھا جی، ساڈا جیہڑا نا پچھوکڑ، سب توں پہلے تاں اسیں اپنے نانکیاں دی گل کردے آں۔ ایہہ ساڈا نانکیاں دا پنڈ آ، نانکے ساڈے ہے امبالے دے، ساڈی والدہ جیہڑی اے نا امبالے دی آ۔ تے میرے والد صاحب جیہڑے آ نا، اوہ ضلع لدھیانہ وا، پنڈ بھوندڑی شریف اے۔ بھوندڑی۔ ہاں۔ تے کوٹاں والے جیہڑے پیر آ نا، ایہہ ساڈے اوتھے بھوندڑی شریف جیہڑا وا نا، ہمسائے آ۔ ہاں جی۔ تے والد صاحب میرے، اوہناں دا نام سجاول خان سی، ماسٹر سجاول خان، اوتھے پری پارٹیشن وچ وی ٹیچر سی۔ ہاں۔ تے دادا میرے امیر خان آ۔ تے اوہ ریزنیبل زمیندار سی، کوئی 15-20 مربعیاں دے مالک سی۔ تے دادا جی وی جلدی فوت ہو گئے، دادی وی جلدی فوت ہو گئیاں۔ تے والد صاحب نے فیر اپنا کلے سی، اپنے حساب وچ ای جنی کو ضرورت ہوندی سی زمین ویچ لیندے سی۔ اچھا۔ تے ایہہ کوئی 4 کو مربعے جیہڑے آ نا کتے سائیڈ تے بچے رہ